ملکیت بڑا دراؤ نواب محمد خان قرار رئیس اعظم کمالیہ ضلع ڈوبا ٹیکسنگ بوڑا سورت سواری دے فرج دے رہے جناب عزت ماؤ بھارت الموسن عزیز شاہ سوار اعظم بار تنویر حیدر پروانا زندہ باد پروانا استاد ریشم ریاض جوئی کے کام یاب شگرد شکینوں گھوڑا جڑا آ رہا ہے اس نو اکھی نال ویکھنا ہے گھوڑے جوابی سوالی دے اڑے گھوڑے دے Thank you.
Come on, come on, come on.